تمام اکابر جید علماء اہل حدیث، شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، پروپرائٹر محمد اصغر یزدانی، رابطہ نمبر 0345711596۔ نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اعلان فرما دیجئے اے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم هو اللہ احد او اللہ ایک ہے اللہ الصمد اللہ بے نیاز ہے لم یلد ولم یولد لم یلد نہیں اولاد اس دی نہیں جنیا اس نے کسی نو ولم یولد اور نہ ہی خود جنیا گیا ہے ولم یکن لہ کفوا احد اور نہیں ہے واسطے اس دے کفوا کوئی بھی شریک کفوا احد نہیں ہے واسطے اس دے کوئی بھی ہمسر سامعین محترم اللہ عظیم و برتر دی عظیم الشان اور ذی شان کتاب دے وچوں جنہ آیات مقدسہ دا ترجمہ تساں نے اس وقت خدا داد کرنا دے نال سنیا ان آیات دے مجموعے نو سورہ اخلاص کہا ہے اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء صاحب کعبہ قوسین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمت نازل فرمائے مکی صورتاں وچوں
4 آیات تے مشتمل ایک چھوٹی جی سورت ہے۔ آیات دے لحاظ نہ، الفاظ دے لحاظ نہ، کلمات دے لحاظ نہ اور حروف دے لحاظ نہ اے سورت بالکل چھوٹی جی سورت ہے، لیکن مفاہیم دے لحاظ نہ، مطالب اور معانی دے لحاظ نہ، جامعیت دے لحاظ نہ، کہکشاں گیری اور آفاگیری دے لحاظ نہ، معانی دی وسعت دے لحاظ نہ اور رموز و نقاط دی گہرائی دے لحاظ نہ، شان اور مرتبت دے لحاظ نہ اے سورت دا شاید ہی کوئی سورت ہم پلہ ہو سکے۔ آمنہ دے لال پیغرے حسن و جمال، اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے یہ فرمایا، توجہ میری طرف، میں دیکھ رہا کہ کیڑا کیڑا سو رہا، کنوں ہلارے چڑھے نے، انا للہ و انا الیہ راجعون۔ کئیاں دی قسمت وچ عربی دا خطبہ بھی نصیب نے۔ پوری بیداری مکمل ہوشیاری نہ بیٹھیا کرو، جس طرح خالی دامن آندے ہو اس طرح تہی دامن جان دی کوشش نہ کریا کرو۔ اگر تہاڈی نظر کم از کم قرآن پاک تے رہے، میرے وال بے شک نہ رہے، تو انشاءاللہ الرحمن پھر تانوں اونگ اور نیند غلبہ نہیں کرے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جو آدمی محبت پیار تے اخلاص نہ یقین و ایقان دا سرمایہ لے کے ایمان تے محبت دی کندیل اور مشعل اپنے سینے چ روشن کر کے ایک دفعہ پڑھدا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد، میرے تے تواڈے آقا علیہ السلام نے فرمایا جیڑا ایک دفعہ 4 آیات پڑھدا اللہ انہوں 10 سپارے قرآن دے پڑھن دا ثواب عطا کردا۔ ذرا اندازہ فرما لو، معلوم یہ ہویا
تمام اکابر جید سورت چھوٹی جئی ہے، شہدائے اہل حدیث کی تقاریر ایتا چھوٹیاں چھوٹیاں چار ہی نے، دعوت قرآن و حدیث پروپرائٹر لیکن شان و مرتبت کے لحاظ نہ 0345 انج سمجھو 796 کہ جس طرح تساں قرآن پاک دا تیسرا حصہ تلاوت کر، اللہ باقی بھی تے سارا تیرا ہی قرآن ہے اور تیری ہی کلام ہے، اے چھوٹی جی سورت نو انی مرتبت اور عظمت کیوں عطا کیتی ہے؟ فرمایا یزدانی کلام ربانی چ غور کر، اے چھوٹی جی سورت دو اس واسطے مرتبت اور شرافت عطا کیتی ہے کہ اس سورت دے وچ میری خالص توحید دا تذکرہ ہے، خالص۔ میں صدقے جاواں اسے واسطے ہی اے سورت دا نام ہی سورت اخلاص رکھا ہے، کہ اے دے وچ ارض و سما دے خالق و مالک نے اپنی خالص توحید دا تذکرہ فرمایا۔ اور توحید دا تے معنی ہی اکائی اور یکتائی ہے، اور پھر اس توحید دے اندر اخلاص آ جائے، چار چند لگ جاندے نے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مکی زندگی دے 13 سال تے مدنی زندگی دے 10 سال اے طویل و مدید 23 سال دا عرصہ گزار دیتا ہے تے اللہ دی خالص توحید دے واسطے گزار دیتا ہے۔ میرے اور تواڈے پیر و مرشد علیہ السلام دی کوئی تمنا تڑپ تے خواہش ہے، یہی آرزواں لے کے آیا تے اے لے کے دنیا تو چلا گیا کہ اللہ آ جیڑا متھا تے جبینے نیاز تو عطا کیتی ہے، اے متھا چکے تے تیرے اگے چکے، جیڑے ہاتھ تو عطا کیتے نے اے پھیلائے جان تے تیرے اگے پھیلائے جان، جیڑی زبان تو عطا کیتی ہے اے فریاد رسیاں کرے تے تیرے اگے کرے۔ اللہ اے اکھاں جیڑیاں تو عطا کیتیاں نے اے آنسو بہان تے تیرے اگے بہان، تے جیڑے پیر تو عطا کیتے نے اے چل کے جان تے تیرے وال چل کے جان۔ اے متھا کسے غیر اگے نہ چکے، اے اکھاں کسے غیر دا رونا نہ رون، اے ہاتھ کسے دوسرے اگے نہ پھیلائے جان، تے نہ پیرا نہ تر کے کسے غیر دے دربار تے نہ جان۔ ساری زندگی دا مشن تے پوری زندگی دیا محنتاں، ساری زندگی دی کوشش، دن رات دا جاگنا، صبح و مساء دا واز و تبلیغ فرمانا،
کتے غاراں چ راتاں کٹنا، کتے طائف دیاں وادیاں چ پتھر کھانا، تے سفر و حجر دیاں صعوبتاں نو اٹھانا، لوکاں دے تانے مینے اور اہل مکہ دیاں گالیاں کھانا، اے سارے دکھ میرے محمد نے اٹھائے صلی اللہ علیہ وسلم نے، تے اللہ دی یکتائی، خدا دی اکائی، اللہ دی وحدانیت، خدا دی الوہیت اور خدا دی توحید دا پھریرا لہران واسطے سب اٹھائے۔ اصل عبادت بھی ہے وے، اصل میاں نیکی بھی یہی ہے، نہ ہر نیکی دا دار و مدار ہی ہے وے، اور ساری عبادات دی مقبولیت دا انحصار ہی ہے۔ انج سمجھو کہ خدا دی توحید اے پورے اسلام اور جملہ عبادات دی اساس اور بنیاد ہے۔ توجہ میری طرف رہے، اے چار دیواراں نے اس خدا دے کر دیاں، پھر اتے لینٹر ہے، میرے برادر اور اتنا بڑا لینٹر، اتنا بوجھ، اینیاں وزنی دیواراں، اے تادی دیواراں تے چھت کھلوتا ہے کہ اے دی نی مضبوط ہے، اے دی بنیاد مضبوط ہے، تے جے بنیاد ہی ریت دا ٹیلا ہوئے، تھلے اٹا کچیاں لا دیو، اتے ایڈا پارا لینٹر پا دیو، دیر دی انتظار نہیں کرے گی، یہ چھت تڑام زمین تے جا گرے گی۔ ایک آدمی روزے رکھدا، سال بسال حج نو جاندا، عمرے تے عمرہ پہ ٹھوکدا، صدقات کردا تے خیراتاں کردا، زکات دیندا، بکریاں تے بکرے کوئی جاندا، مسیتاں بنائی جاندا، مدرسے چلائی جاندا، جلیاں پائی جاندا ہے، ورد وظیفے کری جاندا ہے، منکے تے منکا چلائی جاندا ہے۔ میاں بڑیاں نیکیاں بڑیاں عبادتاں نے، روز بکرے کوئی جاندا تے چڑھاوے چڑھائی جاندا ہے۔ کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا، اے ساریاں دیاں ساریاں نیکیاں تے عبادتاں جے توحید دی بنیاد تے نہیں، اللہ دے دربار وچ انہاں دا مل مچھر دے پر دے برابر۔ گل کولو نہیں کردا، گل وہی کرنا جو رحمان کہندا تے صاحب قرآن فرماندا۔ توحید خالص دسی جائے، جدے واسطے آمنہ دے لال پیغمبر بے مثال تے ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، گاج واج کے پیار نہ آکھیا کرو صلی اللہ علیہ وسلم، نے مارا کھدیاں تے دکھ اٹھائے۔ میاں اسی نبی دا لہرایا جھنڈا قیامت دیاں دیواراں تک سر نگو نہیں ہون دیوا، جب تک اہل حدیث دا ایک ایک فرزند زندہ ہے، بچے ہوتے ذبح ہو جان، آپ پاویں ذبح ہو جائے، کعبہ دے خدا دی قسم اٹھا کے کہنا، جیڑی موت توحید و سنت بیان کر دیا آ جائے، او دے نالوں مبارک تے مقدس موت ہی
گل یہی سنانی ہے. انداز مختلف نے، اوقات مختلف نے، اماکن مختلف نے. کدی دن ہوئے گا، کدی رات ہوئے گی، کدی کاموں کی ہوئے گا، کدی گجرا والا ہوئے گا، کدی لاہور ہوئے گا تے کدی پشاور ہوئے گا، کدی کراچی ہوئے گی میاں، کدی فیصل آباد ہوئے گا. چپا چپا، کونا کونا، نگری نگری، بستی بستی، شہر شہر، کریا کریا. کدی اندرون ملک ہوئے گا اور کدی بیرون ملک ہوئے گا. کدی بیت اللہ دا شین ہوئے گا تے کدی مسجد نبوی دا آنگن ہوئے گا. یزدانی جتھے بھی جائے گا خدا دی توحید دا پھریرا لہراندا رہے. آواز آندی ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. میرے آقا علیہ السلام دے کول چند آدمی مل کے آندے نے، اگے بڑے ہتھیار استعمال کر چکے نے تے آج جان کے اے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم سانو اے تے دس کہ تیرے رب دا حسب تے نسب کیے. لو جی آ جڑی صورت ہے نا اے اس موقع تے نازل ہوئی ہے. ایدا شان نزول، نزول دا پس منظر، پیش منظر اور تہ منظر اے پوچھ دے نے اے محمد صلی اللہ علیہ وسلم دس تیرے رب دا حسب نسب کیے. حسب آندے نے تیرے رب دے نانکے کیڑے نے تے نسب پوچھ دے نے تیرے رب دے دادکے کیڑے نے. دسا تیرے رب دے نانکے دادکے کیڑے نے. توبہ اللہ میری تو اینا پوچھیا کہ تے آقا میرے خاموش نے جبریل جی جی رب جی جلدی جاؤ نا میرے مصطفیٰ علیہ السلام تے اے جا کے سورہ اخلاص پہنچا دیو، میرا پیغام انہوں پہنچا دیو. کافرہ نے پوچھیا کہ رب دا حسب نسب کی ہے. جبریل تو جا کے کہہ دے قل هو اللہ احد. پڑھو قل هو اللہ اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. قل هو اللہ احد قل هو اللہ احد قل هو اللہ احد. سونیا تو اپنی زبان پاک نہ اعلان کر دے هو اللہ احد. اے لفظ احد تے آج غور کرے. آج میری جنی تقریر ہونی ہے، جنہ بیان ہونا ہے، جنہ خطاب ہونا ہے، اور لفظ احد تے ہو. سونیا تو کہہ دے انہاں نو سنا دے هو اللہ احد. او اللہ ایک ہی ہے. من دے ہو تسی؟ اے من جان سارے تے جھگڑے نہ مک جان. جتھوں تک میرے وال ویندے رہنا ذرا ٹیپ ریکارڈاں والے گڑبڑ نہ کرن. جتھوں تک تعلق ہے نا اللہ نو منن دا اودے وچ کوئی اختلاف نہ ادو نہ ہون. میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ فرماندے نے وَلَئِنْ سَأَلْتَهُمْ مَنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ لَيَقُولُونَ اللَّهُ.
اے میرے محبوبہ ان مکے والیاں نو اے پوچھ ہاں زمین و آسمان دن رات سورج چند ساری کائنات دا کون خالق تے مالک ہے؟ لا یقولون اللہ، اے سارے ہی مکے والے مشرک کہیں گے اللہ، تسی بھی آکھو اللہ اللہ تے مندے نے پہ سٹ کتھے پیندی ہے؟ مسئلہ یہ کہ سٹ کتھے وجدی ہے، تکلیف کا دی ہے، جھگڑا کا دا، اختلاف کا دا، نزاع کا دا۔ ہن یہ پوچھ لو کہ کہدا پھر جھگڑا ہے؟ اللہ تے مندے سن، رب نو مندے سن، لو ہن جھگڑا دساں کہدا پہن لگا؟ اے دسن لگا وَإِذَا ذَكَرْتَ رَبَّكَ فِي الْقُرْآنِ وَحْدَهُ، آکھو سبحان اللہ۔ ہائے قرآن میں تیرے تو سارا جہان قربان کر، تو کیڑا کیڑا مسئلہ نہیں کھولیا؟ جھگڑا پھر کہتا جی وَإِذَا ذَكَرْتَ رَبَّكَ فِي الْقُرْآنِ وَحْدَهُ وَلَّوْا عَلَىٰ أَدْبَارِهِمْ نُفُورًا۔ لو جھگڑا پہ گیا۔ ایک اور جگہ سناوا، اللہ فرماندے نے وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ، پھر لفظ وحد آیا، وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ اشْمَأَزَّتْ قلوب الذین لا یؤمنون بالآخرہ وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ۔ ترجمہ کی ہے وَإِذَا ذَكَرْتَ رَبَّكَ فِي الْقُرْآنِ وَحْدَهُ، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، جدوں تو قرآن وچ ایک رب نو یاد کرنا ہے، کنو؟ ایک رب نو یاد کرنا ہے، ایک رب دا تذکرہ کرنا ہے، اللہ فرماندے نے ذکرت ربک فی القرآن وحدہو واللہ علی ادبارہم نفورا۔ اے سونیا اے پٹھاں پھیر کے نٹھ جاندے نے، تیری گل سنن واسطے بھی تیار ہوندے، جیڑی واز وچ میری تو کلے دی یکتائی بیان کرنا ہے، میری وحدانیت توحید دا تذکرہ کرنا ہے، او واز سن دے ہی نہیں۔ بولو او واز آندے نے میرے نہ جایا جے محمد دے، ایدہ قرآن نہ سنیا جے، جنہیں اج نہیں مولوی آندے سارے انو سن لو، عالم لوہار سن لو، حسین پٹی سن لو، نور جہاں ویکھ لو، نہید اختر سن لو، نیلو فارلو پامیں موڑیاں تے چک لو، اور ساڑھے مقتدیو یاروی دین والے یزدانی دی آواز نہ سنیا جی، چکلے تر جا، سین میں تر جا، جتھے مرضی تر جا، یزدانی دی مسیتے جایا جے، اے پکیاں کر دینے۔ اللہ تیرا لکھ شکر ہے جنی ادھر رکاوٹ ہے، اوے خدا دی قسمیں اونی زیادہ اتھے رونق۔ لوگ آندے نے جتھوں انہا پہ روک دینے ویکھئے تو صحیح ہو آندہ کی۔ میرے اجتماع دے اندر یہی وجہ کہ 60% دوسرا طبقہ ہوندہ تے 40% اہل حدیث ہوندہ، اور پھر وہ لوگ موازنہ کر دینے، ویندے نے، سن دینے، اور اس نتیجے تے پہنچ کے جاندے نے کہ یزدانی تینوں سنیا ہور سی تے ویہ کے پایا ہور سی۔
تیری آواز کدی قرآن حدیث دے باہر ہوئی نہیں. اسی مغالطے چ رہے ہیں. اینا ملوا نے سانو دھوکھے چ رکھے. یہ گل کو اج دی تری ہے پہ نہ سنیا جی انہوں. آ ویکھو کتھوں تری ہے. آندھن لا تسمعوا لہذا القرآن. پہلی گل تے اے وے اے دے کولوں جا کے قرآن سنیا جائی نا. کی آندھے نے او محمد جدو قرآن پڑھے تے تساں سننا ہی. اے قرآن چ لکھیا ہے لا تسمعوا لہذا القرآن. جدو محمد قرآن پڑھے تے تساں نیڑے جانا ہی نہیں, قرآن سننا ہی. تے جے کتے مجبورن پھاسی جاؤ تواڈے کنا چ آواز پہنچی جائے ننگ دے کتے او دے مجمع چ کھلوئی جاؤ والغو فیہ تے پھر چپ کر کے نعرے آجے کھپ پا دے آجے. جتھے بھی اوٹا مجمع قرآن دا ہوئے جلسہ جلسہ ہوئے والغو فیہ پہلو تے نیڑے ہی نہ جاؤ. تے جے کتے پھسے پسائے سونی لگو کتے قابو آ جاؤ نا تے مجمع چ والغو فیہ تے او دے مجمع وچ شور پا دے آجے لائٹاں کٹ دے آجے وٹے چلا دے آجے جی میں ساڑھے جلسے آج وٹے پہن لگ پہ. اے والغو فی دا اتنا وسیع مفہوم ہے. وچے ہی پتھر وچے ہی وٹے وچے ہی لائٹاں کٹنیاں اور وچے ہی انتظامیہ دے سپیکر بند کرنے. قرآن نہ سنیا جائے دا. اللہ میری توبہ. اللہ پروانے آ رہے نے قرآن دے اپنے دل اپنے سینے قرآن دے نور نال روشن تے منور کر رہے نے. اللہ انہاں سارے دے سینے دے وچ قرآن دے نور دی کندیل روشن فرما تے اپنی توحید دا چراغ روشن فرما. ویکھ لا رٹا پہ آئی ویکھ لا میاں اختلاف پہ آئی اللہ دی توحید تو پہ آئے. اللہ اللہ وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ اسْمُ عَزَّتْ. اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی ویندے ہو نہ پے جدوں ایک اللہ دا تذکرہ ہوندا ہے ایک اللہ دی یاد ہوندی ہے ایک اللہ دا بیان ہوندا ہے ایک خدا دی آواز ہوندی ہے. اسْمُ عَزَّتْ قُلُوبُ الَّذِينَ انہاں لوکاں دے دل بھج جاندے نے سڑ جاندے نے سڑ کے کولے ہو جاندے نے. مشرک نو توحید دی وعد سکھاندی زہر دا پیالہ انہوں وارا کھاندا توحید دا ہائے ہائے ایک گھٹ بھی وارا کھاندا. اے قرآن ہے قرآن. اگے گل سنو نا کی ہے وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ. جدو انہاں دے ملنگاں شلنگاں پیراں فقیراں گھوڑے شاہ کٹے شاہ دولے شاہ بلے شاہ دا انہاں نانگیاں نونگیاں دا ذکر کرے گا تے وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ تے پھر بڑیاں چھالا مارن گے پھر بڑے نعرے رسالت ٹھوکن گے نعرے غوثیے پہ مارن گے تے جدو توحید بیان کریں گا جل جان گے پھج جان گے کولے ہو جان گے. جدو انہاں ملنگاں دا ذکر کریں گا پھر پٹھے سدھے ہون پھر جناب کتے تھالیاں ہون گیاں کتے دابڑے کھیران دے ہون گے اور کتے روپیاں دیاں سوٹا پیاں ہون گیاں مولوی تے کتے ویلا پیاں چڑھ گیاں کتے مولوی دے نعرے پہ وجن گے کتے کچھ ہوئے گا کتے کچھ ہوئے گا تے جدو ایک خدا دی توحید دا بیان کرے گا میرے محبوبہ ہو تو پتھراں دیاں بارشاں وسن دی. میں صدقے نبوت دا اعلان کر کے
محمد نے پونڈاں دی کھکھر ہلائی، یہودی عیسائی ایرانی ترانی مکی ہاشمی ہندی چینی ملائی، بنے سارے دشمن، گل سنو دھیان نال، بنے سارے دشمن لہو دے پیاسے، بنے سارے دشمن خدا دی خدائی، قل هو اللہ، پڑھو قل هو اللہ، اے ساڈے معبوداں دا بے ادب جمع او لئی پھردا اکو خدا دی خدائی، تے میرے نبی نے کیا کیا؟ اچھا یہ گل ہے، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ ذرا کو فرق نہ سمجھاواں، وچ طالب علم بھی آئے نے، پڑھے لکھے بھی آئے نے، علماء بھی اج ماشاءاللہ بیٹھے ہوئے ہیں۔ ایک ہوندا واحد تے ایک ہوندا احد، ایک ہوندا احد ایک ہوندا واحد۔ ایتھے رب نے واحد نہیں آکھیا، احد آکھیا۔ اللہ کی فرق ہے؟ فرمایا یزدانی فرق تے ہے بڑا، واحد جتھے ہوئے اوتھے اشتراک دا بھی خطرہ رہندا ہے تے کثرت دا بھی خطرہ رہندا ہے۔ جتھے واحد ہوئے واحد اس نام، اور جنوں تسی انگریزی چ ون آندے ہو نا، ون اگے 2 ہو گیا، اگے 3 ہو گیا، 4 5 6 ہو گیا، اے اگے کثرت ہوندی جائے گی نا۔ واحد دے بعد کثرت ہوندی ہے، لیکن احد دے بعد کثرت ہوندی نہیں، احد دے بعد کثرت ہوندی نہیں۔ اللہ اللہ، قل هو اللہ احد اللہ، اس دے وچ ہن ویکھیا جے 2 دفعہ ہونا جے لفظ، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد، اگے کیے ولم یکن له کفوا احد، پھر احد۔ اللہ میں تیرے قرآن تو قربان، آؤ تانوں اج قرآن دی سیر کراواں۔ ویکھو اے لفظ واحد تے لفظ احد قرآن چ کتھے کتھے آیا۔ میں بڑی محنت نہ تواڈے واسطے پھل کٹھے کر کے لیاؤنا، قسمتاں والے نے جڑے سمیٹ کے چلے جاندے نے۔ سنو، سبحان اللہ سبحان۔ ایک نبی دنیا تو چلیا تے نا کیے اودا یعقوب، اللہ جتھے لیٹیا او دی رحمت تے رحمت دی برخا بر، او دی قبر تے رحمت دی برخا برسا۔ آ دیکھو نا چلیا دنیا تو تے اپنے پتراں نوں کٹھیاں کردا، او پتر سٹن والے، او پتر جنہ اپنے ویر نو سٹ دیتا تے پھر ویر نکلیا تے پھر او دے دربار چ گئے، کنے سن والا 11 تے ایک، اے پتر سارے نو کٹھیاں کردا، اللہ اللہ تے آندا پترو زندگی دے دن پورے ہو گئے نے تے موت دا بلاوا آ گیا، ہن دنیا تو چلے ہاں۔ ابا جی پھر اے نہیں آکھیا آئے آگا میں تو فلانا مربع والی، اما جیا فلانی دکان تیری، آگا میں فلانا کوٹھا تو سانبھ لئی، فلانی چیز تیری، فلانی تیری، فلانی تیری، اے نہیں آکھیا۔ اسی تے ساری عمر اپنا پتہ نہیں، آپ اوکھے پاویں رہیے
اے ڈاکے چوریاں ٹھگیاں یاریاں اس اولاد واسطے ساری زندگی مارنے اور جنہ تیرے مرن دے بعد تیری قبر تے جا کے دعا بھی نہیں کرنی چرسا بھنگا پی کے جنہ زندگی گزار دینی ہے اسی ڈاکے چوریاں ٹھگیاں انہاں واسطے مارنے ہیں ویکھ لے ذرا نبی دنیا تو جا رہا تے آندا کی یہ گل سن لو نا پہلا سپارہ نکل آیا ہے اللہ دے قرآن دا اللہ فرماتے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی گل سنیا جے دھیان نال قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا الہا واحدا ونحن له مسلمون اور لفظ واحد آیا کہ نہیں اے میرے پترو تہاڈا باپ دنیا تو تر چلیا تے مینوں ہور تے کوئی پچھوں فکر نہیں یہی فکر ہے کہ کتے میرے بعد شرک نہ کر لگ پیا جے ایکو ہی فکر ہے پیو میرے پترو دسو ہاں میرے بعد کدی عبادت کرو گے گل ایڈی واضح ہے ما تعبدون من بعدی میرے بعد شرک دے اگے چکاؤ گے میرے بعد کدی پوجا پاٹ کرو گے تے پتر کی آندے نے ہائے صدقے جاواں اے جی اولاد تو اے پترو جڑی پہلی غلطی ہوئی ہے رب معاف کر دیتی ہے تے میرے یوسف نے بھی بھراواں دی معاف کر دیتی ہے اے ہن سارے آندے نے قالو نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا ونحن له مسلمون ابا جی اسی تواڈے بعد تواڈے ہی رب دی پوجا کران گے اور تواڈا رب تے تواڈے باپ دا رب اسحاق دا ابا جی تواڈے دادے ابراہیم تے اسماعیل دا رب جڑا ہے اسی تے او دی عبادت کران گے او کنے رب سن الہ واحدا اکو ہی رب سی کنے رب سن الہ واحدا اکو ہی رب سی قل هو اللہ اکو ہی رب سی الہ واحدا ونحن له مسلمون ایڈا میٹھا قرآن خدا دی قسم میرا جی کرتا ہے کہ اللہ یہ 1000 سال زندگی دے دیتے تیرا قرآن پڑھتا رہا سمجھ نہیں جی آئی اے جیڑی اولاد نو کٹھیاں کر کے یعقوب نبی نے گل کیتی ہے نا فوت ہون لگیا اینا چو ایک پتر 12واں اینا چو ایک پتر 12واں جیل وچ چلا گیا کتھے چلا گیا جیل وچ چلا گیا تے جیل دی کال کوشری وچ کوئی ساتھی بھی مل گئے نے جنہیں بیرکاں وچ ساتھی مل جاندے نے قیدی قیدیاں دے واقف ہو جاندے نے تے پھر جیل وچ نا ایک قیدی دوجے قیدی نو پوچھدا ہے اور تو کیڑے جرم چ آیا ہے بیانات کا چینل دعوت او آندا تو کیویں آیا ہے او آندا میں تے فلانے دی بیٹی چکی سی او آندا میں فلانے دی مجھ کھولی سی او آندا تینوں کنے کچھ چھتر لگے او آندا تینوں کنی کو مار پئی اوتھے دکھ سکھ ہی ہوندا او آندا بڑا تگڑا ہے تو او آندا میں بھی بڑا تگڑا اینے لتر پے نے پر میں سی نہیں کیتی تے چوری میں منی اے گلاں تہاڈیاں ساڈیاں اوتھے ہوندیاں نے نا
پر ایس قیدی دی گل عجیب ہے، یار جیل چ ملے نے تے اس قیدی نے اے نہیں آکھیا میں انج کر کے کرو نکلیا، میرے بھراواں نے مینوں اغوا کر لیا، میرے بھراواں نے مینوں چک لیا تے جا کے کھوہ چ سٹ دتا، انج ماپیاں تو جدا ہویا، میں پھر وکدا وکدا فلانی جگہ پہنچیا۔ اے نہیں دسیا، خدا دی قسم ہے اپنا کوئی دکھ بیان نہیں کیتا۔ جدو جیل چ ساتھی مل گئے نے تے سب تو پہلو یوسف علیہ السلام فرماندے نے یا صاحب السجن، ہائے ہائے یا صاحب السجن ارباب متفرقون۔ اے اگلی گل ہن ذرا نوٹ کریا جے، یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار۔ لو پھر لفظ واحد آ گیا دیتے، یا صاحب السجن ارباب متفرقون ام خیر ام اللہ الواحد القہار۔ اگے کی ہے ما تعبدون من دونه الا اسماء سميتموها انتم وآباؤكم ما انزل الله بها من سلطان ان الحكم الا لله امر اللہ تعبدوا الا اياه ذلك الدين القيم ولكن اکثر الناس لا يعلمون۔ ترجمہ سننا جے ترجمہ، یا صاحب السجن اے میرے جیل دیو ساتھیو جی جی کی گل ہے، ارباب متفرقون خیر، او بہتے رب چنگے جے بہتے رب چنگے۔ اج میں ہن ہر شہر وچ رب ہے، او گلی گلی رب ہون تے آ گئے نے، خداواں دا پاکستان وچ تے داتیاں دا فلڈ آ گیا نا، جویں ایویں جناب ادوں بھی فلڈ آیا ہویا سی۔ اے پوچھدے نے ارباب متفرقون خیر، اوے بہتے خدا چنگے جے ام اللہ الواحد القہار۔ پھر آکھو سبحان۔ دیکھیا جے نبی دی آواز، اوے سارے نبی ایک رب دی دعوت دیندے نے، ایک خدا ول بلاندے نے، ایک خدا ول صدا دے رہے نے، ایک خدا دے نغمے الاپ رہے نے، اور خدا دی ایک دی توحید دے میاں ترانے گا رہے نے۔ ام اللہ الواحد القہار، بہتے خدا چنگے جے کہ زبردست قوتاں والا ایک ہی بڑا جے۔ ماڑیاں ماڑیاں ربیاں، نکیاں نکیاں داتیاں، کوئی نکے نکے سر بنان تے لایا ہے گجرات، کوئی چوہے جمن تے لایا ہے، اور کوئی گھوڑے وچھیرے جمن تے لایا ہے۔ توبہ اللہ کری، اے نکیاں نکیاں داتیاں ام اللہ الواحد القہار۔ آکھو الحمدللہ، پھر آکھو الحمدللہ، سانو وہ قہار ہی کوئی بڑا، آکھو الحمدللہ۔ اجے نہیں جے سمجھ آئی؟ آؤ میں تہاڈی ملاقات ایک اور پیارے گروہ نہ کرا دیوا۔ اللہ میں تیرے قرآن تو صدقے
تے تیری توحید تو صدقے پیارے گروہ نال پیارے یہ میں اس واسطے گروہ آکھیا کہ گل گروہ دی ہون لگی سورت کاف نکل آئی ہے سورت کاف نکل آئی ہے ویکھیا جی ہن لفظ اوتھے بھی یہی آنا احد یا واحد سورت کاف نکل آئی ہے اے پیارے پیارے بندے اے پیارے پیارے رب دے بندے میں صدقے جاواں قربان جاواں اے نکلے نے تے ایک خدا دی توحید دی وجہ تو اپنے شہر چوں نکلے نے دقیانوس بادشاہ نے اعلان کیتا آ بوتے تے آ آگے جڑا انہوں سجدہ کرے گا میرا مقرب تے جڑا نہ کرے گا اگ وچ ساڑ دیواں گا اگ وچ بال دیواں گا جیڑا ہوندا سجدہ کردا جیڑا ہوندا جھکدا جیڑا ہوندا سجدہ کردا جیڑا ہوندا جھکدا پیا میاں اے جڑے بندے نے رب دے اے آندے نے شہروں نکلنا وارا کھاندا شہروں نکلنا وارا کھاندا ملک چھڈنا وارا کھاندا پر شرک کرنا وارا کھاندا شرک کرنا وارا نہیں کھاندا خدا دی قسم اٹھا کے کہنا وا اے میاں اے جڑے رب دے بندے نے اے نکل جاندے نے تے جو ہوندا آندے نے ولن نشرک بربنا احدا اللہ میں تیرے قرآن تو صدقے ایڈی جامع مانے کتاب اللہ سارا جگ ڈھونڈ مارے کہ تو لب دی سنو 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 اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم تسی انہاں دا تذکرہ کردیاں سونے اگے پھر اے بھی نال بیان کر دیو نا اللہ جی میں کی بیان کر دیواں فرمایا سونے تسی ہن کہہ دیو والا بے صوفی کافم سلواسا میرا دن سنین وزدادو تسا اگلی گل ہن سنیا جائے دھیان نال قل اللہ اعلم بما لبثوا لہو غیب السماوات والارض ابصر بہ واسمع ما لہم من دونہ من ولی ولا یشرک فی حکمہ احدا تو سمجھ نہیں آتی کہ قرآن کی آندا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہوں پوچھیا انہاں آپس وچ بھی پوچھیا کہ اتھے غار چ کنا کو چر پھر ستے رہے ہاں تے کوئی آندا گھنٹہ دو کوئی آندا ادھا کو دن کو آندا سارا کو دن انہاں پتہ نہیں انہاں ولیاں نو اوے ستے رہے نے انہاں ولیاں نو سون دی مدت دا بھی پتہ نہیں اصحاب کاف رب دے ولی نہیں سن انج معلوم ہوتا جی اس زمانے دی اہل حدیث یوت فورس سی نوجوان انہم فتیاتن آمنو فتیاتن دا مانا نوجوان بڑھے نہیں سنو انہم فتیاتن آمنو بربہم وزدناہم ہدا نوجوان سن نوجوان اے سارے پہ سجدے کرن اساں تے سجدہ نہیں کرنا ہن ستے رہے جگایا پتہ نہیں ولیاں نو کنا کچھ تھے ستے رہے تے میرا رب کی آندا میرا محبوبہ قل اللہ عالم اے نبیا انہاں نو اصحاب کاف نو بھی نہیں سی پتہ تے تینوں بھی میرے نبیا پتہ تینوں بھی میرے نبیا پتہ تے کنوں ربا پتہ فرمایا عالم
बिमा लबसू नबिया तेनू भी पता नहीं ते उन्होंने भी पता नहीं मैनू पता है मैनू पता है मैनू पता है क्यों मैनू पता है लहू गैब समावात वल अर्ज़े मैनू क्यों नहीं पता मैं ही ते ज़मीन आसमाना दे गैब जानना वा अब सिर बही वास में अब सिर बही वास में ओ वेंदा भी बड़ा चंगा है ते लोकां दियां गल्लां सुनदा भी बड़ा चंगा है मालाहुम मिन दूनिही मिन वली अल्लाह दे अलावा होर कोई किसे दा मददगार नहीं जो हो सकदा वला युशरिकु फी हुक्मिही अहदा लफ्ज़ अहद आया कि नहीं अजे नहीं जे तुसी समझ एक होर मुकाम सुनो ते कलेजे ठार लो ए सूरत काफ इत्थे मुकन लगी है कामों की वाले हो कुरान दियो परवाने हो ते रब दी तौहीद दियो मस्ताने हो बाहरों आने वाले हो मैं बड़ी मेहनत ना फुल कट्ठे करके लिया हुण ए सूरत मुकन लगी है ते वेखिया जे कित्थे मुकदी है हाय सदके जावा आवाज आउंदी है कुल इन्नमा अना बशरुम मिसलुकुम यूहा इलैया अन्नमा इलाहुकुम मेरे वाल देखो ना मेरे वाल अन्नमा इलाहुकुम इलाहुम वाहिद फिर आखो इलाह सारे नहीं तुसी आंदे कोई गड़बड़ है तुहाडे इन्नमा इलाहुकुम इलाहु अगे की है वाहिद इन्नमा इलाहुकुम इलाहु वाहिद अगे भी अजे गल मुकी नहीं फमन कान यरजू लिका रब्बिही फलयअमल अमलन सालिहा हाय अगे गल मुकन लगी जे हुण खुदा दी कसम है और तौहीद दे दर्जा मौजज़न ने खुदा दी तौहीद दे दर्जा लहरां ते ठाठां विच आ गए ने वला युशरिक बे इबादत रब्बिही अहदा कुल हुवल्लाहु उच्ची कह दे कुल हुवल्लाहु इन्नमा इलाहुकुम इलाहुम वाहिद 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 इन्नमा इलाहुकुम इलाहुम वाहिद फमन कान यरजू लिका रब्बिही फलयअमल अमलन सालिहा वला युशरिक बिइबादत रब्बिही अहदा तर्जुमा की है कुल इन्नमा अना बशरुम मिसलुकुम ए मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तुसी कह दियो इन्नमा अना बशरुम मिसलुकुम ओ मैं भी तुहाडे मिसल ही एक बशर हां तुहाडे मिसल मैं एक मौलवी दा तर्जमा पिया करे ए नबिया तू कह दे मैं नहीं हूं तेनू आखना लै बल्ले हो मोहम्मद फाजला ए रब आंदा नबिया तू कह दे मैं बशर हां पर मैं तेनू बशर नहीं आखना ए तर्जमा हो रहा बल्ले हो नूर मोहम्मदा नूरों नाला नूर ही कर देता है अच्छा जे एदा तर्जमा यही है तू आख अपने आप को बशरों मैं तेनू नहीं आखना ते ऐदा की करिए कुल हुवल्लाहु अहद नबिया तू आख मैं इको ही हूं जो मैं नहीं आखना कि मैं इको ही हूं यही तर्जमा ना ए मेरे नबिया तू आख के मैं कल्ला वा मैं अपने आप को आखना यही तर्जमा अल्लाह इस कौम नू समझ दे अल्लाह इस कौम नू हदायत दे नूरे बसीरत दे हाय हाय तू कह दे महबूबा मैं तुहाडे वर्गा बशर हां तुहाडे वर्गा तो मुराद ये नहीं कि शान मेरी तुहाडे वर्गी है
ਤੁਹਾਡੀਆਂ ਅੱਖਾਂ ਮੇਰੀਆਂ ਅੱਖਾਂ, ਤੁਹਾਡੇ ਹੱਥ ਮੇਰੇ ਹੱਥ, ਤੁਹਾਡੇ ਕੰਨ ਮੇਰੇ ਕੰਨ, ਤੁਹਾਡਾ ਜਿਸਮ ਮੇਰਾ ਜਿਸਮ, ਤੁਸੀਂ ਖਾਂਦੇ ਮੈਂ ਖਾਂਦਾ, ਤੁਸੀਂ ਪੀਂਦੇ ਮੈਂ ਪੀਂਦਾ, ਤੁਹਾਡੀਆਂ ਬੀਵੀਆਂ ਮੇਰੀਆਂ ਬੀਵੀਆਂ, ਤੁਹਾਡੀਆਂ ਬੇਟੀਆਂ ਮੇਰੀਆਂ ਬੇਟੀਆਂ, ਤੁਹਾਡੇ ਬੇਟੇ ਮੇਰੇ ਬੇਟੇ, ਤੁਹਾਡੇ ਸਹੁਰੇ ਮੇਰੇ ਸਹੁਰੇ, ਤੁਹਾਡੇ ਜਵਾਈ ਮੇਰੇ ਜਵਾਈ, ਤੁਹਾਡੇ ਨਾਨਕੇ ਦਾਦਕੇ ਮੇਰੇ ਨਾਨਕੇ ਦਾਦਕੇ, ਉਹ ਤੁਹਾਡੀਆਂ ਹਾਜਤਾਂ ਤੇ ਮੇਰੀਆਂ ਹਾਜਤਾਂ, ਤੁਸੀਂ ਬੌਲੋ ਬਰਾਜ਼ ਕਰਦੇ ਮੈਂ ਵੀ ਕਰਦਾ, ਇਹ ਸਾਰੀਆਂ ਜ਼ਰੂਰਤਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਲਵਾਜ਼ਮਾਤ ਇਹ ਸਾਰੇ ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਨੇ ਇਨਸਾਨਾਂ ਵਾਲੇ, ਉਹ ਮੈਂ ਇਨਸਾਨਾਂ ਵਾਲੇ ਵੀ ਰੱਖਣਾ ਵਾ। ਪਰ ਜਿੱਥੋਂ ਤੱਕ ਸ਼ਾਨ ਦਾ ਤਾल्लुक है, अजमत कमाल दा ताल्लुक है, और परवास ते बुलंदी दा ताल्लुक है, काबा दे खुदा दी कसम उठा के कहना यजदानी दा कीदा है कि सारा जग एक पासे, आमना दा लाल कल्ला एक पासे होवे, सारी खुदाई मिलके आमना दे लाल दी शान नू नहीं पहुंच सकती। ओ खुदा से तो कम है और सबसे ज्यादा तो आलम से आला हमारे मोहम्मद, तो आलम से आला हमारे मोहम्मद। और मैं आना हम मुकामे मोहम्मद दे की कहने बल्ले, खुदाई तो उते खुदा कोलो थल्ले। और मैं आना तनवार देवा ते मनवार देवा, मदीने दे छन तो मैं चनवार यूसुफ के नानी दा हुसनवार देवा, यूसुफ के नानी दा हुसनवार देवा, मुशक नाल हितर अंबरवार देवा, मदीने दे छन तो मैं चनवार देवा, ओ चन नू भी करके दो खनवार देवा, ऐसे नबी तो वतनवार देवा, मदीने दे फुल तो चमनवार देवा, ओ ऐसे नबी तो वतनवार देवा, मदीने दे फुल तो चमनवार देवा, मैं औलाद पहना भाईवार देवा, सने बीवियां औलाद पहना भाईवार देवा, सने बीवियां मैं मियां औलाद वार देवा, और सरदार जग तो मैं जगवार देवा, ओदी जुत्ती उत्तों मैं पगवार देवा, और सरदार जग तो मैं जगवार देवा, ओदी जुत्ती उत्तों मैं पगवार देवा, ते सारग ते सारग दी रगवार देवा, मदीने दे चन तो मैं छनवार देवा। कुल इन्नमा अना बशरुम मिसलुकुम, मैं बशर होने दे लिहाज ना, इंसान होने दे लिहाज ना सारे लवाजमात हाजात तुहाडे वालियां रखना वा। इन्नमा इलाहुकुम इलाहुम वाहिद, पर रब मेरा एक ही जे, उची बोलो रब मेरा। इन्नमा इलाहुकुम इलाहुम वाहिद, सुभान अल्लाह। सुभान कुरान दी सैर अजे करनी जे, एक होर मुकाम सुनावा। जिन कट्ठे हो गए, जिन कट्ठे हो गए सारे बोलो हाँ, और बोलते नहीं चंबन तो नहीं लगे तुहानू। जिन कट्ठे हो गए ते किथे कट्ठे हो गए, नबी कुरान पढ़दा ते सुनने वास्ते कट्ठे हो गए। तमाम जिन उलमाए अहले हदीस कट्ठे हो गए, अहले हदीस की तकारीर, और तू सहन में बड़ा कट्ठा होना। जिन कट्ठे हो गए नबी दे कुरान ते, नबी दे ते कट्ठे होके कुरान सुनते ने पे। 03457111 सदके जावा कुर्बान जावा, कुरान सुनते ने सुनते ने सुनते ने, ते कुरान सुन के आंदे की ने, जदों आए सन उदों मुशरिक, उदों जदों आए सन उदों आना गया शाह गया मलंगा फलंगा तलंगा नू पूजन वाले जिन, उन्हां भी तो बजुर्ग होंदे ने ना, जिन्ना वो गैरुल्लाह दी पूजा करते सन। जदों आए ने ते जदों कुरान सुन के जान लगे ना, अल्लाह हुण की होया, इनकलाब की आया। फरमाया यजदानी कलामे रब्बानी दा 29 सपारा कर लै ते फैसला हो जाएगा। आंदे की ने कोलो है या लैया अन्ना हुस्तम नफरुम मिनल जिन्ने फकालू इन्ना समिअना कुरआन अजबा।
جنہ قرآن سنیا تے آندے نے ساری زندگی اور جنوں تہاڈی لنگ گئی ہے تے تساں کئی کلاماں سنیاں نے کئی کتاباں سنیاں نے کئی سسیاں ہیراں سنیاں نے اور جنوں ساری زندگی تے تہاڈی لنگ گئی ہے لکھاں کتاباں سنیاں تے پڑھیاں نے پر جیڑی کتاب اساں اج سنی ہے انا سمعنا قرآنا عجبا ایڈی عجیب و غریب کتاب جن آندے نے اساں دنیا دی دھرتی تے کتے ویکھی نہیں ایڈی عجیب تے چنگی کتاب سونی تصویر والی اساں دنیا دے اتے کتے سنی نہیں اے کی آندی ہے کتاب آندی کی ہے یہدی الی الرشد یہدی الی الرشد اگے گل سنو فآمنا بہی اگے کی ہے وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا لفظ احد آیا کہ نہیں پھر والا جن کی آندے نے وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا آکھو قُلْ هُوَ اللَّهُ جن کی آندے نے وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا جیسا پہلے دن قرآن سنیا ہے تے اسی آئے تے مشرک سا پہلے دن قرآن سن کے اسی فیصلہ کر لے آئے وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا اج تو لگ کے اج دے بعد اسی اپنے اس کلے رب دے نال کسے دوجے نو شریک کران گے اج تو قرآن سندا بھی جانا ہے بدعتاں کردا بھی جانا ہے او قرآن سندا بھی جانا ہے شرک کردا بھی جانا ہے او ایتھوں تک ہنیر وجیا ایتھوں تک ہنیر وجیا کہ مزاراں تے درباراں وچ مسیتاں بنیاں نے لاہور جا کے دیکھو ایک بڑا وڈا دربار ہے اوتھے کروڑاں روپے لگ کے مسیت پئی بنتی ہے او دے وچ قرآن سنایا جاندا تے سامنے مزار تے سجدے ہو رہے نے ادھر قرآن سنیا جا رہا ہے شرک ہو رہا ہے قرآن اور سنایا جا رہا ہے نا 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 سنن والے نرا نہیں کرتے سنان والے بھی انہاں قبراں دا طواف کرتے نے ہاتھ بن کے کھلوتے نے اوتھے چادراں چڑھاندے نے چڑھاوے چڑھاندے نے اے جنہاں نے ایک بار قرآن سنیا تے آندے کی نے وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا اللہ میں تیرے قرآن تو صدقے مسیتاں وچ مسیتاں ہاتھ چ قرآن پھڑ کے شرک دی آواز کیتی جاندی ہے رب دیاں مسیتاں چ کھلو اے مسیتاں کادے واسطے نے اللہ مینوں ہن سارا مجمع پوچھدا اللہ دس کادے واسطے نے تیریاں مسیتاں انہاں دے ویڑیاں وچ قبراں بنا لو مسیتاں دے ویڑیاں کونیاں وچ مزار بنا لو تے پہلو اونوں سجدہ تے پچھوں رب نوں سجدہ ایک جگہ نہیں ملے گی میرے نال چلو ملک دا چکر لگاؤ خدا دی قسم میں سینکڑے مسیتاں پورے ملک وچ جان والا وا کئی جگہ میں جا کے یہ دیکھنا کہ کی ہو رہا سینکڑے مسیتاں ویڑے وچ دربار مزار قبر کوئی رب نو سجدہ کرے نہ کرے اوتھے ضرور کرنا ہے قبراں ویران نے مزار آباد نے قبراں چ آوندا کوئی نہیں تے اوتھے دی رونق مکدی نہیں اللہ کادے واسطے نے تیریاں مسیتاں یزدانی میرا قرآن پڑھ حبیب الرحمان میرا قرآن پڑھ ہے یزدانی کلام ربانی سنا یہی تے صورت نکل آئی ہے گل ہن سنن والی ہے تواڈے ایتھے بھی لفظ آن لگا جے فرمایا یزدانی ان المساجد للہ فلا تدعوا مع اللہ احدا
قل هو اللہ ہو، اچھی پڑھو قل هو اللہ ہو. وہ لفظ اتھے آن لگا ہے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا. یاد کر لو نکی جی تے ہے تے ان المساجد للہ فلا تدعوا مع اللہ احدا. اے مسیتاں اللہ دیاں نے، اچھی بولو مسیتاں اللہ دیاں نے، اے گھر اللہ دے نے، اے مساجد اللہ دیاں نے. فلا تدعوا ترجمہ فلا اے سپارا انتیاں جے انتیاں فلا تدعوا مع اللہ احدا. وہ اینا مسیتاں وچ آ کے تے غیر اللہ نو پکاریا نہ کرو، آوازاں دیا نہ کرو. تو سلام پھیر دیا نا امداد کن امداد کن، از رنج و غم آزاد کن، در دین دنیا ساد کن یا شیخ عبدالقادرہ. اینا مسیتاں وچ اے نہیں جے آکھنا، اینا مسیتاں وچ فلا تدعوا مع اللہ احدا. ایک ہور نہ لگ دے ہاتھ ایت نال دی سنا دیا. قرآن میں تیر تو قربان جاواں صدقے جاواں. اللہ فرماتے نے میرے پیغمبر جناب محمد جی جی رب جی کی حکم ہے؟ فرمایا ہے میرے سونیا انج کرو نا انج کرو نا. رب جی کی کراں؟ فرمایا قل انما ادعو ربی. ہائے ہائے گل سنو ہن دھیان نال، فیصلے ہو گئے، بیان مک گیا، قصہ ختم. قل انما ادعو ربی ولا اشرک بہ احدا. پھر لفظ احد آیا قل هو اللہ ہو. اصل یہ گالو پیچھوں تردی آ رہی ہے، پوری سن لو. وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا وَأَنَّهُ لَمَّا قَامَ عَبْدُ اللَّهِ يَدْعُوهُ كَادُوا يَكُونُونَ عَلَيْهِ لِبَدًا. دیکھو نا انجے جی میں خدا دی قسم ہے قرآن اتنا مرکب ہے اور قرآن اتنا مسجع تے مکفہ ہے. اس نے جی میں کڑ کڑ کے موتی جڑے، کڑ کڑ کے موتی جڑے. سبحان اللہ سبحان. دیکھو ان المساجد للہ فلا تدعوا مع اللہ احدا. اے یاد رکھے اگلی ہے سنو نا، کوئی فرق نہیں پہن لگا وزن وچ. اینی مکفہ مسجع اور مرکب قسم دی عبارت ہے. وَأَنَّهُ لَمَّا قَامَ عَبْدُ اللَّهِ يَدْعُوهُ كَادُوا يَكُونُونَ عَلَيْهِ لِبَدًا. قُلْ إِنَّمَا أَدْعُو رَبِّي وَلَا أُشْرِكُ بِهِ أَحَدًا. اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی کہہ دیو نا قل انما ادعو ربی، میں بھی پکارنا وا تے اپنے رب نو پکارنا وا. اے ترجمہ دے انما ادعو ربی، منو محمد نو
बुखार भी चढ़ जाता है, दुख भी आउंदे ने, मुसीबतां भी आउंदियां ने। चार पुत्र फौत हो जान ते गम भी आउंदे ने, धियां मर जान ते गम भी आउंदे ने, बीवियां फौत हो जान गम आउंदे ने, चाचे मेरे दे मूसले कर दिते जान, कन नक कलेजे कट दिते जान, मेरे यार मेरी अखां दे सामने शहीद कर दिते जान, ते मैनू भी दुख आउंदे ने, मुसीबतां आउंदियां ने। मैं इन्हां दुखां मुसीबतां विच किसे दे दरवाजे ते नहीं डिगदा। इन्नमा अदो रब्बी, अल्लाह तेरा मुहम्मद तेरा पैगंबर जदों डिगेगा तेरे अगे डिगेगा, जदों मत्था झुकाएगा तेरे अगे झुकाएगा, जदों हाथ फैलाएगा तेरे अगे फैलाएगा, जदों अथरू केरेगा तेरे अगे केरेगा। इन्नमा अदू रब्बी वला उशरिक बिही अहदा। हुन पालो कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अल्लाहुल अलियुल अज़ीम। वसदक रसूलुहुन नबियुल करीम व नहनु अला ज़ालिका मिनश शाहिदीन वश्शाकिरीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।